السلام علیکم۔ ہاں جناب، کے حال ہے؟ ٹھیک ہو جناب؟ میں وی ٹھیک ہاں، امید کرنے آں تسی وی ٹھیک ہووو گے۔ تے اج دی ویڈیو شروع کر دینے آں۔ ٹائم صبح 9 دا وج گیا، پٹھے لین گئے، پٹھے شٹھے لے آئے آں، پٹھے شٹھے لاہے نیں تے پٹھے ہن چوچے کھا رہے نیں، جیہڑا انہاں دا کم ہے۔ تے پٹھے والا جناب اسی کم صبح صبح مکا چھڑیا، کیوں اسے جناب اج ساڈے پڑھولا آونا روہی والی سائیڈ تے، ساڈی جنی کنک ہے اج پڑھولے نال وڈھی چاہیدی۔ میں صبح صبح پٹھے لے آویے، فیر جا کے کنک وڈھانی ہے۔ تے ویڈیو پوری ویکھیو، چینل ساڈا سبسکرائب کر لو، کیوں اسے آون والی ویڈیو تہاڈے تک پہنچ سکے۔ ہن چلنے آں روہی، جا کے کنک وڈھانے آں، نالے تہانوں وکھانے آں کس طرح پڑھولا کنک وڈھدا ہے۔ ساڈے نال جڑے رہیو۔ ہور جناب اج پورا لگ گئے ہے، پتہ نہیں شاہ رحمت جنوں آکھدے، پورا جھلدا ہے۔ ویکھی جے ہوا صبح دی تیز جھلدی ہے پئی۔ ہاں جی، ہور ساڈے چاچے ہوری وڑے نیں کھرے چ، پتہ نہیں نہاندے نیں پئے، ہتھ منہ پئے دھوندے نیں، گھنٹہ ہو گیا وڑے نیں، نکلدے کونی پئے۔ او چاچا، نہا وی۔ نہانا پیا یار۔ اے لو جی، راسب ہوری پٹھے پئے وڈھدے نیں دوویں پیو پتر۔ لو جی، پڑھولا پہنچ آیا سی، پڑھولے دے کولے اپنا پڑھولا لگیا کنک وڈھن نال اک ہور بندے دی۔ ہاں جی، ایہہ وڈھ کے فیر ساڈے جانی سو۔ ہاں جی، ایہہ پڑھولا لگیا تے رینگی آوندا، باں باں کری آوندا۔ ایتھے تقریباً 4 کلے کنک اک ہور بندے دی، پہلے ایہہ 4 کلے وڈھے دا، فیر ساڈے جائے دا۔ ساڈی کنک ہے نال ہی اوس پلے آ پیٹر دے نال، او پیٹر دے سامنے پیٹر ہے، اوہدے نال ساڈی ہے۔ ہاں جی، ایتھے 4 کلے کنک ہے، پہلے ایہہ وڈھے دا، فیر اودھر جائے دا۔ لو جی، پڑھولا اپنا ہے ساڈیاں ٹکاں چ، پہلے کلے چ وڑ گیا۔ 4 کلے تے ساڈی کنک ہے لین ہی توڑ تک جاندی، سیفل تک 4 کلے۔ ہاں جی، پہلے کلے چ وڑ گیا، کلا وڈھ کے فیر اگلے کلے چ ہو جائے دا۔ اسی وی پگ شگ بنھ لئی اے، میں کہیا دھوڑ وی بڑی ہونی اے، دھپ وی شیکری دوپہر اے، میں کہیا کنک وڈھانی کوئی سوکھا کم تے نہیں نا۔ وڈھنی تے پڑھولے پر دھوڑ تے اسی چپنی اے نا۔ اور کنک دا ناڑ وی ٹھیک ہی پیا نکلدا اے، کیوں اسی بھو چاپر نال بنوانا اے تے ناڑ چنگا ہووے تاں ہی بھو بندا اے۔ لو جی، پہلا کلا وڈھیا گیا، پہلے کلے دا دانے لگیا لاہن۔ ہن دانے لاہندا اے، تہانوں وکھانے آں کنے کو دانے نکلے نیں پہلے کلے دے۔ لو جی، پہلا کلا ساڈا وڈھیا گیا، ہن دوسرے کلے چ وڑن لگیا۔ میں پڑھولے دے وچ آ گیا، میں باہر تے دھوڑ ہی دھوڑ اے۔ اے لو جی، اسی تے باہر ہی لہہ گئے، اندر سیک ہی بڑا ہے۔ جان دیو۔ اندر جناب بہت زیادہ سیک ہے، اسی باہر نکل آئے ہاں۔ اور ماشاءاللہ ناڑ وی چنگا ہے۔ لو جی، پروگرام توں وڑ گیا، 2 کلے کنک وڈھی گئی ہے، بھڑولا خراب ہو گیا۔ ہن چھاویں کھڑدا، اوتھے جا کے چیک کردا، پتہ نہیں کے مسئلہ بن گیا۔ لے گیا چھاویں، ہن وکھانے آں تہانوں کے مسئلہ بنیا سی۔ ہاں جی، ویکھیا جی، 2 کلے کنک وڈھ چھڑی سو، اگے 2 کلے رہ گئی ہے تے بھڑولا ہن چھاویں لے گیا، کوئی مسئلہ بن گیا سو۔ پتہ نہیں کیہڑا مسئلہ بنیا سو، ہن جانے آں، ویکھنے آں۔ ہاں جی بھا جی، کے مسئلہ بن گیا ہے؟ بیرنگ ٹٹ گیا۔ اوہو، اے لو جی، بیرنگ تروڑ لیا نے۔ ہن سیٹ کردے نے بھائی وڈھن دے۔ کیہڑا بیرنگ ٹٹا؟ ہاں، کنا کو ٹائم لگسی؟ ہیں، کم لما ہے؟ اے لو جی، ایہہ کم لما ہو گیا۔ ہن پتہ نہیں کنا کو ٹائم لگدا ہے، ویکھو۔ لو جی، بھڑولا تے خراب ہو گیا سی۔ ہن چلنے آں لوک بھڑولے والے واسطے کوئی کھانا لے کے آونے آں، کھانے دا سوتر کرنے آں نے۔ ہن بھڑولا پتہ نہیں کس ٹائم صحیح ہونا ہے۔ السلام علیکم۔ ہاں جناب، کے حال ہے؟ ٹھیک ٹھاک، اللہ دا کرم ہے۔ سناؤ۔ کیہنوں دس رہے جی؟ باہر والے؟ جی۔ اچھا۔ میں باہر والے واہی ہے نا، کے کر رہے ہیں، کے بنا رہے ہیں۔ اچھا، اچھا۔ صحیح ہے۔ ہور سناؤ، کنک وڈھان آئے ہو؟ ہاں، کنک۔ پتہ نہیں کوئی مسئلہ بن گیا بھڑولے نوں۔ جا۔ او، ایہہ جوترا وڈھانا۔ ہاں، جوترا وڈھانا ہے۔ او اپرلے پاسے 2 کلے او وی وڈھانا ہے۔ چلو، جوترا ہی رہن دیو نا، جوترا ہی پکا نہیں ہے، ساڈا وی نال کھڑے آ، 5 کلے اکٹھا ہی ہے۔ اچھا، چلو فیر اس طرح۔ او نا اکٹھا وڈھاواں دے۔ میرے گل کرن دا مقصد ہے کہ ذمہ داری تہاڈی فیر۔ صحیح ہو گیا، وڈھا لاں دے، نال ہی وڈھا لاں دے، کوئی نہیں مشکل ہے۔ تے بقایا رہ گیا۔ آ تے کنک جیہڑی آ جائے 2 کلے وڈھا لو نا اج۔ ہاں۔ آ تے دوجا فیر جوترا اکٹھا وڈھاواں دے۔ جی ٹھیک۔ لو جی، کھانا لے کے اسی آ گئے، نال میرے چاچو جان نوں آندا۔ میں کہیا چاچو جی، آؤ باہر چلیے، نال تہانوں بھڑولا وکھائیے۔ ہاں جی، اے چاچو نے روٹی چکی ہے تے میں بوتلاں، ٹھنڈیاں ٹھنڈیاں بوتلاں، سپرائٹ تے کوک۔ ہن چلنے آں، جا کے دینے آں، کھانے پینے آں۔ کنک پتہ نہیں ساڈی وڈھینی ہے کہ نہیں وڈھینی، پر میں کہیا چلو بوتلاں تے پلائیے نے، نال کھانا شانا تے کھلائیے نے نا۔ ہن دوسری واری بھڑولا خراب پیا ہوندا صبح دا۔ اچھا۔ جا۔ ہن پتہ نہیں صحیح ہویا نے کہ نہیں، لگے ہے نے۔ ہاں بھا جی، کے بنیا، ہویا ٹھیک ہے؟ او چلیے۔ اچھا۔ چلو آ جاؤ، روٹی کھا لو کہ روٹی باہر ہی کھانی جے؟ ہیں؟ آکھیا روٹی کھا لو کہ باہر ہی کھانی جے؟ آہو، آ جاؤ، روٹی کھاؤ، کم پے ہوواں دے فیر بعد وچ۔ ایتھے رکھ چھوڑو۔ جا۔ چاچا آ جا، پانی پی لے، بوتل پی، آ جا۔ او وی پی لین دے، کہ انہاں کیہڑا وکھرا پینا ہے، آ جاؤ۔ لبھو تے سہی نا سرکار، کیہڑا پینا، کالا کہ چٹا؟ سپرائٹ۔ اے لو کھولو ہاں، نالے پتہ لگدا تھوڑا بوتل کھول لیندے ہو کہ نہیں۔ او پیو تسی کالی۔ اے لو ہاں جناب۔ نہیں، ایہہ پیندے کالی۔ اچھا۔ اے کنیاں بوتل پھڑ کے لیا اتھوں پانی والی۔ کالی نہیں۔ اے لو جی، چاچو جان بوتل کھول لئی۔ ہیں؟ ہیں؟ کالی تسی نہیں پیندے؟ او پی لین دے، ساریاں پی لین دے، کالیاں چٹیاں۔ چلو۔ ایتھے رکھ، کھلو جو، میں میرے نال ڈھکن۔ چلو۔ ہاں جی، تو لو ہاں جی، اپنی مرضی کرو۔ ہاں جی، نا اسی کھا جے، تسی کھانی۔ کھاؤ۔ جی کھا اسی روٹی۔ نہیں کھانی۔ تسی کھاؤ جناب۔ نہیں کھانی۔ زندگی دا پہلا چانس۔ کی ہویا پہلے چانس دے وچ؟ ایہہ بیرنگ ٹٹنا۔ اچھا۔ ایہہ بڑے ہیوی بیرنگ ہوندے نیں۔ صحیح۔ چلو جی، ایہہ برنگ ٹٹا نا۔ کنا کو ٹائم لگے دا جی؟ ایہہ لگ جانا ادھا گھنٹہ۔ بس ہن نکل گیا، بعد ٹھک گیا۔ ٹھک گیا، بس ہو گیا۔ صحیح ہے، چلو کوئی نہیں مشکل۔ اے لو جی، اوہناں جا کے منہ گول پیچ آندے نیں تے بارا پیچ لگے ہی نہیں این۔ اجے پیچ ایس جگہ تے لگنے، اجے کھلے نیں، ویکھیا جے۔ ٹٹ گیا، تہاڈی واری سویرے ہی آؤنی۔ اجے کھلے نیں۔ ہن ایہناں فیر جانا مگو والے، پیچ جا کے چینج کرنے نیں، فیر آون تے فیر آ کے فٹ کرن دے، پتہ نہیں کنا کو ٹائم لگنا جی۔ چل چاچا چلیے فیر، ایتھے بہن دا کوئی فائدہ نہیں، گھنٹے ڈیڑھ نوں آونا ہے تے فیر آ جانے۔ کی خیال ہے؟ چلو۔ ہیں؟ چلو چلیے ہن جا کے سونے آں چاچا۔ چلو۔ 4 کو وجے نال آ جاندے، ٹائم 2 دا وج گیا، ہن اسی گھر چلنے آں، جھٹ سونے آں، 4 وجے آواں تے 4 وجے نوں پڑولا وی سیٹ ہو جاندا۔ پہلے ہو جائے گا۔ ہیں، 4 وجے نوں ہو جاندا تقریباً۔ ہیں، پہلے ہو جاندا۔ دیر بس۔ چلو اسی وی آ جاندے فیر۔ لو جی، شام ہو گئی ہے، پڑولا سیٹ ہو گیا، شامی سیٹ ہویا۔ ٹائم تقریباً 6:30 وجدے جے پئے۔ ویکھو، 6 وج کے 44 منٹ ہو گئے نیں تے ہن پڑولا صحیح ہویا جی، ہن کنک وڈھن لگا۔ ہاں جی، او جناب کمبھار وی آ گئے نیں، نالو نال دانے گھر پئے کھڑدے نیں۔ جیہڑا پہلے کلہ وڈھیا اوہدے دانے اسی گھر کھڑنے نیں، دوسرے جیہڑے 3 کلے نیں نا، ویچنے نیں دانے۔ ہاں جی، آہ تے لواواں دے 3 کلیاں دے۔ ادھر لے پہلے دانے لاہ لے، کلے دے وچ ہی دانے سو۔ ہن کلے دے دانے لاہندا ہے تے فیر اگلے کلے 2 کلے بعد وڈھے دا۔ آ دانے لاہ لو کلے دے۔ میں لاہ کے کٹھے لے آوے دا نا۔ ہیں؟ ہلو، چلو ہو گیا کم خیر۔ اے لو جی، ایہہ دوسرے کلے دے دانے نیں، پہلے کلے دے اوتھے لاہے تے کمبھاراں گھر کھڑنے نیں، اوہ لگے نیں تولن۔ اے لو جی، اک کلے دے دانے لاہے سو، کلے کنال کو ہے، کوئی پھیرے رہندے سو مارے دا، فیر اگلے کلے چ وڑے دا۔ اے لو جی، پہلا کلا تل گیا، جا کے پچھنے آں کنی بنی سی، کمبھار کول جا کے پچھنے آں۔ ہاں، میں سان لئی تول لئی، کنا نکلی؟ ہاں؟ اے لو جی، 10 بوریاں کلا نکلیا۔ ہاں جی، ایہہ کلا 10 بوریاں نکلیا۔ ہن اگلے 3 کلے پتہ نہیں کنی نکلدی ہے۔ اے لو جی، مشین والے پئے آہندے نیں سانوں کوئی گانا لا کے دے۔ کیہڑا سننا سرکار؟ کوئی چنگا جیہا لا دے، مشکوک لگدا لا دے۔ اک منٹ، یوٹیوب تے کھولنا، کیہڑا سننا دسو نا سرکار۔ کوئی لا دیو، سانوں ہن کی پتہ کیہڑا۔ کوئی نرگس دا، کوئی اپنا کیہڑا لانا اے؟ نہیں نہیں، منصور ملنگ دا لا دے۔ ہے منصور ملنگ؟ منصور ملنگ دا لا دے۔ اک منٹ بولو، اتھے جیہڑا گانا سننا بولو۔ منصور والی ملنگی۔ او آ گئی۔ اے لو، منصور والی ملنگی آ گئی جی۔ میں کہیا آ گئی منصور والی ملنگی۔ واہ۔ اذان وی ہون والی ہن۔ یار، ہون ڈئی ہن۔ یا ہو گئیاں۔ ہو گئیاں۔ اے لو جی، مشین والیاں گانا سن لیا، ہن ایہہ سننا چاچے نے۔ ہاں چاچا، کیہڑا سننا ای؟ بول توں وی۔ محبت زندگی ہے، وہ تم میری محبت ہو۔ ہاں، صحیح نہیں گانا۔ اے لو جی، چاچے دا وی گانا نکل آیا۔ ہاں، اک منٹ کھلو جا، اے لو۔ ایتھے جناب ساڈے کول کوئی کم نہیں ہے، سنے مشین والے گانے پئے سننے آں بہہ کے۔ اچھا، ویکھ لو، لباس وی پورا ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی، کے بنیا جے؟ میاں صاحب پہنچے ہو؟ میاں وقار صاحب زندہ باد۔ سناؤ، کی حال ہے سرکار؟ کدھر تسی روہیاں وچ آ گئے ہو اج؟ اسی آکھیا ویکھیے میاں صاحب دی کنک وی وڈھیندی ہے۔ ہلا کنک رہ گئی، کلا کو بس وڈھی گئی ہے۔ صحیح ہے۔ آ، تے بعد وچ اوہنوں آکھنے آں بھڑولے والے تہاڈے نال جائے دا جناب۔ کنی اے تہاڈی؟ اوہ ساڈی اوتھے کنک رج بن جاندی سو، 3 کلے ساڈے ہے نا۔ تے دوجیاں وی ساریاں گھراں وڈھانی تے ہے نا۔ چلو صحیح، ساریاں وڈھانی، اوتھے کوئی بھنگیاں دی ہے تے کوئی نال وقاص دا کلا وی نال ہی وڈھانا ہے۔ ہاں۔ چلو آ جاندا، 2 کلے رہ گئے، پھردا پیا بس۔ لو جی، ٹائم صبح 6 دا وج گیا، رات نوں ساڈی تقریباً 10 کو وجے نال کنک وڈھی گئی ہے۔ تقریباً 3 کلیاں دے دانے کٹھے ہی پئے نیں۔ ہاں جی، رات نوں کٹھے ہی لوائے نیں۔ ہاں جی، اور چوتھے کلے دے دانے گھر اسی لے گئے۔ ہاں جی، اور جودے دے پرلے پرلے نال اک 20 آیا رات نوں، اوہ وی وڈھیا گیا، اوہدے دانے اسی گھر کھڑے نیں۔ اور جناب، ایہہ 3 کلیاں دانے اسی دینے نیں اور گھنٹے تک تولن والے آ جاندے نیں، اوہ تولن تے فیر تہانوں دساں دے کنے تروڑے دانے نکلے نیں ایہناں 3 کلیاں دے۔ اوہ نا اپنا اپنا ذہن لاؤ ہاں بھلا کنے تروڑے بنن دے دانے۔ اوہ نا میرے ذہن نال ہے نیں تقریباً 50 توں 55 تروڑے دانے ہے نیں۔ آ مزید پتہ لگے دا جس ٹائم تلے۔ لو جی، ٹائم پورے 11 دا وج گیا، بھرن والے وی پہنچ آئے نیں ساڈے، آ ٹرالی ٹریکٹر لے کے پئے آندے نیں۔ السلام علیکم باس، کی حال ہے؟ پہنچے ہو؟ سناؤ، ٹھیک ہو؟ السلام علیکم، پہنچے ہو؟ سناؤ۔ ٹھیک ٹھاک، اللہ دا کرم ہے۔ آ جاؤ یار، میں صبح دا بیٹھے آں ایتھے۔ ہاں سنی، سنا، کی حال ہے؟ ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک بھائی جی، خیر ہے۔ اور سناؤ؟ خیر ہے۔ ٹھیک ٹھاک، اللہ دا شکر ہے۔ لیٹ ہو گیا یار۔ لیٹ ہو گئے آں، بس اپڑ آئے آں ہن۔ اپڑ آئے، چلو فیر بھرو۔ ہاں بھا، کی حال ہے؟ ٹھیک ہو؟ ہاں وی سنیا، کنے دانے ہون دے تیرے ذہن نال؟ چلو جی، جنے صحیح دسیا، 500 روپیہ انعام اوہدا ہووے دا۔ ہاں جی، اپنا اپنا ٹیوا لا لو۔ ہیں؟ چلو، اک دسنا، 60 توں 61 ہو سکدا ہے، اتے نہیں۔ تاں ہی آکھیا، دوہاں دا ہوندا کہ پنج نیں پورے کے؟ ہاں، نہیں، نہیں، پنجاں دا کیوں نہیں ہے کرم والے؟ ہاں، کنے؟ 62؟ ہلا۔ ہاں۔ اک تروڑا میرا۔ صحیح ہے۔ ڈن ہے۔ ٹھیک، ڈن ہو گیا۔ 62 ہوئے تے اک میرا۔ ہاں، نہیں، 500 آکھیا، تسی تروڑے چکی آندے پورے۔ او نہیں، 62 دا نہیں، اوہنے 70 آکھیا، جے 70 بنے تینوں تروڑا دیاں، صحیح۔ ہاں جی بھا جی، تسی دسو۔ کنے؟ چلو جی، ویکھ لینے۔ چلو جی، ویکھ لینے کیہدی مریندی ہے۔ لو جی، کم شروع ہو گیا، پہلا تروڑا بھردے نیں پئے۔ ہاں، میں 70 والیا پورے کرنے نیں، 70 ہن صحیح ہے۔ میرے ہوندے آ خاص کر۔ چلو تیرا۔ کنے دا تول؟ 50 کلو؟ لوڈ، لوڈ، تھلے جا کے لیا۔ لو جی، 50 کلو دا تول ہے۔ اے لو جی، تیسرا حصہ دانے بھری گئے نیں، تقریباً تروڑے 20 نکل آئے نیں۔ ایہہ پچھے دو حصے پئے نیں دانیاں دے۔ اے لو جی، مینوں آپوں ہی بھرنا پینا۔ ساڈے کول نہیں صحیح ہو رہیا تے ویکھو استاد وی صحیح کر رہے جی۔ تاں ہی آکھیا نا۔ او چاچا، چپ کرے بیٹھا رہویں۔ چاچا، گال شال نہ کریو۔ چاچا، سوٹی نہ ماریں۔ چاچا، خیر ای، سوٹی نہ ماریو۔ خیر ای، خیر ای، خیر ای اے۔ واہ، بھائی نوں بڑی جاچ اے۔ او باہر پیا سٹنے دانے۔ جاچ آ گئی اے۔ نہیں، نہیں، بھائی نوں جاچ اے، بھائی کامیاب اے۔ بھائی نے ساڈے نال کرانی اے، تاں ہی بھرینی اے۔ جی بھائی ٹائٹ جی، تھلے ٹاٹ وی پاڑے دا۔ اگوں دین وی نہ۔ واہ جی واہ، بھائی ایتھے آ جاؤ۔ مالک آپ ہی لگے نیں۔ مالک آپ لگے نیں تے سنی آ گھٹ پیا تولدا اے۔ سنی گھٹ نہیں تولدا۔ واہ بھائی واہ، ویکھ بھائی دی بالٹی لانی اے۔ واہ بھائی واہ۔ ساڈے سیفل چڑھدے پئے جاندے نیں۔ واہ بھائی واہ۔ توں چپلیاں نال گوڈا ہی جا۔ میں اپنیاں تے چھنڈ کے پیا جانا۔ توں لاہ ساڑ۔ لاہ لا جتھے شمو۔ بابا، اک لگدی آ۔ قسم ہووے، اک لائی۔ اے پلی چ ترپال اچھی اکٹھی کر لو۔ بندہ تھک جاندا یار۔ ویکھ لا، مارنے کھولو تے کڈھ کے دو۔ اللہ ساڈے نے۔ قسم اللہ دی جتیاں نال دانے کا جاندے۔ چل، چل، چل۔ اوتھے بھائی پچھے ہی ہو جو، ہاں رے۔ اے لو جی، دانے تل گئے نیں، تقریباً 50 تروڑے تل گئے نیں تے پچھے کوئی چار پنج ہور بن جانے نیں۔ تلدے نیں، فیر گننے آں کنے بندے نیں۔ ہاں جی جناب، میں صبح آکھیا 50 توں 55 ہون دے تے 21 نے آکھیا 62 ہوون دے، 21 نے آکھیا 65 ہوون دے، تیسرے آکھیا 70 ہون دے۔ ہن ویکھو کنے ہوندے نیں۔ اے لو جی، دانے سارے تلے گئے نیں، ہن گنتی کرنی آ، ویکھنے آں کنے تروڑے بنے نیں۔ ہاں، 70 والے ادھر آ توں وی۔ چاچا بول نہ بھل جائے بھئی۔ اوہنے 65 بنا لینے نیں، اوہنے 65 آکھے نیں۔ ہیں؟ 67 بندے نیں۔ نہ جی۔ ہیلو۔ اتھے مار۔ چل وا گن۔ چل سنی آپوں گن، توں چھڈ۔ چاچا توں وی گن، سوٹی رکھ کے گنی آ توں۔ 16، 17، 18، 19، 20، 21، 22, 23, 31, 32, 33, 34, 35, 36, 37, 38, 39, 40, 41, 42, 43, 44, 45, 46, 47, 48, 49, 50, 51, 52, 53, 56, 57۔ 57، توں کرم والا کنج بنا لینے 67، ہیں؟ اج جناب میں کامیاب ہو گیا، میں 50 توں 55 آکھے، او دو اتے نے 55 آکھے، قسم میں 55 آکھے۔ نہ، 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 500 بندا کیوں ہونا اے؟ 500، توں 65 آکھے آ، کرم والا 65۔ ہے کہ نہ؟ 62 آکھے، 62 آکھے نا۔ او انہاں کرم پنج چوکھے نے پنج۔ جا۔ ہاں جی، ہور جناب انہاں نوں پورا تروڑا ریڑھی دتی۔ میں کہیا خوش رہو تسی۔ ایہہ چاچا عارف گن لے، فیر پاس ہون دے۔ اچھا۔ اک تروڑا ہور، 13، 14، 15، 16، 17، 18۔ جانا اے یا توں جا کے۔ 19 تے اے لو جی، پکا پتہ کونی پیا لگدا کنے تروڑے نیں، فی الحال وچ تہواں پئے لاندے نیں، نال نال گن لینے آں۔ اور میں آ کے گنے نیں، 61 بنے نیں، او چوکھے ہی بندے نیں پئے۔ او انہاں نالوں نال گندے جانے، تہواں لگدیاں نیں پیاں۔ آخر گننے آں کنے بندے نیں۔ اے لو جی، گنتی فیر کیتی اے دوبارہ۔ ہاں چاچا عارف، کنے بنے نیں؟ دو گھٹ 60۔ ایتھے مار، دو گھٹ 60 بنے نیں، یعنی بنے نیں 58 تروڑے ٹوٹل۔ اگے اوہنے گنے نیں 57 تروڑے، اک تروڑا فیر ودھ گیا، 58 تروڑے ہو گئے نیں۔ چلو جوانو، جلدی کرو، گرمی ہو گئی جی بہت زیادہ۔ ہیں؟ کتھے چاچا موج، لو وگدی اے پئی، ہوا وگدی اے پئی نال گرم۔ لو جی، کنک انہاں لد لئی اے، 3 کلیاں دی ٹھیک ہی ایوریج نکل گئی، 58 تروڑے نکلے نیں 3 کلیاں چ۔ ہن اسیں چلنے آں گھر، جا کے نہانے دھونے آں تے اج دی ویڈیو ایتھے ختم کرنے آں۔ انشاءاللہ صبح ملاں گے اک نویں ویڈیو چ۔ اپنا خیال رکھیو، دعا یاد رکھیو۔